گفتگو کر دی نہیں جب تک اللہ دا حکم نہ آ جائے. اللہ اللہ فرماندے نے او دے لباں تے رب بول دائے او تے سونا موتی رول دائے او دا بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا او جیدی جگ وچ پہ تم گئیے. اللہ اللہ جدوں ہی بول دے وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا کہ آپ اس وقت تک اپنی زبان نو حرکت نہیں دیندے کوئی شریعت دا مسئلہ نہیں دس دے جب تک اللہ آپ تے وحی اتار دے نہیں. سورہ نجم دی آیت یہ مطلب یہی ہے کہ جو بھی آپ بول دیں اللہ دے حکم تو بغیر نہیں. آپ فرماندے نے لا تغضب غصہ نہیں کرنا. اللہ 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 نبی علیہ السلام نے جو یہ بات کہی اللہ تعالیٰ دا قرآن بھی اس بات دی ترجمانی کر رہا ہے. اللہ پاک فرماندے نے وَإِذَا مَا غَضِبُوا هُمْ يَغْفِرُونَ. اللہ پاک فرماندے نے میرے جڑے بندے نے انہاں دیاں کئی صفتاں نے انہاں دیاں صفات دے اندروں ایک صفت یہ بھی ہے کہ جس وقت اللہ اللہ غصے دی حالت دے اندر آندے نے فوراً اپنا غصہ جڑا تھوک دیندے نے اور اللہ دے کولو استغفار کردے نے. غصہ ہونا یہ ایسا عمل ہے جڑا اللہ تعالیٰ دی ناراضگی مول لین والا ہے. تے غصہ چھڑ دئیے تے فوراً اللہ دی ناراضگی بھی دور ہو جاندی ہے. اللہ پاک فرماندے نے میرے او بندے انہاں دیاں صفات اور سنو. فرمایا الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ